دعا ہے وارث کائنات والے اس مقدس مقام تے ٹورایا قبول فرماوینا. اچھا جتنے بیٹھے ہوئے دعائیں پتہ نہیں کس دی امین نال کہندی قبول ہوئے آمین ضرور آکھ چھوڑائے. شاید بندے ویک دین جو ذاکر پہلے نہیں ویکھیا ہویا انجے آمین آکھی جاویے بھاوے نہیں ویکھیا ہویا بادشاہ حسین دے ذکر چاہیں لا علاج مرزن دے علاج ہوندے اس دروازے پہ. میرا مالک لبانیان دا پر خلوص اے تمام خرچہ خرجات لنگر نیاز سی ازانہ دا پڑھن والا دی پڑھائی میں حقیر دی نوکری اپنے پاک دربار اچ قبول فرما. میرا بادشاہ اللہ جتنے مومن دور نزدیک تو ٹور آئے نے جڑیاں نیک دعاواں دل چ لئے نے حسین دے علی اکبر دا صدقہ دعائیں مسجا فرما. کریم اللہ کو مومن بیمار توسط بیمار کربلا دا شفا کاملا عطا فرما. شہن شاء اللہ تک اتر عزت جلال دا واسطہ کوئی مومن بے اولاد تو صدقہ حسین دے پینگے والے بچڑے دا اولاد نرینا عطا فرما. مالک اللہ کتائیں کو مومن مقروض بیٹھے تے بادشاہ حسین دی غربت دا واسطہ ای مالک قرض دست غیب تو ادا فرما. شہن شاء اللہ بالخصوص کتائیں کو مومن قید بادشاہ اللہ تے حسین دی دھی دیاں بے جرم قیداں دا واسطہ قید رہا فرما. بھوے ذیشان شاہ میں کو آکھے شاید انہاں دا کوئی عزیز ہے شاید نا غیور شاہ ہے. میرا مالک اللہ بھوے غیور شاہ نو حسین دے علی اکبر دا اوکھا لہن دا واسطہ مالک اسدیاں قیداں رہا فرما. میرا مالک اللہ او حد کسے دنیا دار کمینے دا محتاج نہ ہوئے جڑا شبیر دے ماتم چٹھ دے او آکھ کسے دنیا دے غم وچ رووے نہیں جڑی علی دی دھی دے لتھے برکے نوں روندی. کریم اللہ او جائیں وسن او ویڑے وسن او نگریاں آباد ہون جنہاں نگریاں چ حسین دا ذکر ہوندے او نسلاں آباد ہون جنہاں نسلاں چ حسین بادشاہ دے ماتمی جمدے نے. کریم اللہ اس نازک دور چ ہر شریف زادی دا پردہ محفوظ فرما. جتنے حاضر بیٹھے ہوئے ایک دعا منگدا ہن آمین ضرور آکھیں. میرا شہن شاء اللہ تینوں 14 دی عزت دا واسطہ تک تری عزت جلال دا واسطہ ساڈے پردے والے وارث جلد ظہور فرما. 12ویں بادشاہ دے ظہور دے تاجیل واسطے بلند صلوات پڑھو. بہت ہی چھوٹا جیا بادشاہ حسین دادنا جیا گدا گھراں میں نہ چیز اپنے آپ کو ذاکر کرا نہیں سمجھا جو انہ دا ذاکر ہو ہوندا ہے جڑا کم از کم لا شریک ہوئے. اس پاک ویڑے چ اپنے مزاج نال خیرات اکٹھی کرنا نہ پاک سیدہ نو سونے پتر دا واسطہ لے کے جیڑا کتنا حصہ جن دی کتنی اوقات ہوندی جتنا کوئی منگ سکدا ہے کریم ایڈے نے جو اُدے منگن تو ڈھیر انہوں عطا کریں دے نے. توجہ ہے تواڈی مدار بے شک تواڈے سامنے پہلی دفعہ آیا بادشاہ حسین دی نوکری اساں کوشش کرنے جو اس انداز نال کریے جویں 14 چاہندے نے. باقی چوکھی انگلہ میں نواندیا نہیں ممبر پاک تے میرا دل ہوندہ ہے جتنی دیر نوکری کرا بادشاہوں دے ذکر چھ جڑا لمحہ گزرے او سائیں دعا کر کے ٹر ویسا کیونکہ مجلس حسین اچ بانی دا کم ہوندہ ہے صفی ادا وچانی سائیوان لانا مومنین دے لنگر دے تمام کرنا تو ساسا مرضی نہ لاندیاں کچھ مجلس دے او لوگ او ہستیاں آنیاں نے جڑے چوکھا پند کر آنیاں نے کوئی شام چوانیاں نہ کوئی کربلا چوانے نہ اسا مرضی نہ لاونا ہوندا اسا ساڈے ذہن وچ خیال ہوندا ہے جی فلانا کیڑا ذاکر کتنے بجے پڑے جڑے او پند کرن دے انہاں نوں ذاکراں نال غرض نہیں تڈے راہ تے آ کے اپنا مقام ڈٹھے جو تڈے رستے تے آ کے باہر گاہ چ بہ کے علی زین العابدین تیرا شکریہ ادا کریں دے او آمین اللہ میں علی زین العابدین تیرا شکریہ ادا کرنا نا میرے تسے بابل روئنا ہے. ایک صلوات پڑھو میں نوکری پاک شروع کراں تھوڑا میں ایک دا واہ تھوڑا بدا چاہ تھوڑا جا میں ایک دا اس میں ایک دا
کافی سارا مجمع ہے بادشاہ حسین دے پاک ویڑے چائے بیٹھے وچ ہولیاں بنا کے ادنا جیا گدا گاراں بادشاہ حسین دے پاک دردا ایو ادرانا سلوات درود کیسا عمل ہے جدا مومن کرن دا ارادہ کریندا ہے تے او لا شریک تھوڑے نال خود شریک ہو ویندا ہے مالک تھوڑی ہر جائز خواہشات قبول فرماوے نا بادشاہ اللہ جتنے مومن ٹور آئے نے جڑی حسرت لے آئے نے حسین بادشاہ دے تسے کس وجن دا واسطہ ہی او خالی نہ ولے نا میرا مالک بانی سید ذیشان شاہ نو مالک ڈھیر رزق دے کریم اللہ ان والد نو سید نال زندگی عطا فرما جتنے کو پریشانیاں مشکلاں نے مالک اس ویڑے دیاں تمام مشکلاں احسان فرما 14 نواسے ہک مل کے با جماعت ہکا چپڑو میں اپنی نوکری شروع کراں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء والتین صلوات صاحب تاج والمراج سیدنا و شفیعنا ابو القاسم محمد محمد المصطفی اشرف الانبیاء والمرسلین صلوات صلی اللہ علیہ وسلم والا اخیہی و وزیرہی و خلیفاتہی و ابن امہی امیر المومنین مومنہ دے امیر دی ذتے اچھی سلوات اگر پچھلے جڑے صاحبان آئے بیٹھے ہوئے نظر اللہ نیاز حسین محسوس نہ کرو تے تھوڑا تھوڑا گئے جڑی خالی جگہ آ گئی ایتھے آ بھو آ جاؤ بسم اللہ تھوڑا مہمان بادشاہ حسین دے سانگے نال زور کوئی نہیں کوئی ناراض ہی نہیں ہونا میں ہاتھ بدی کھڑا تاکہ جڑا پچھو مومن آسی نہ پچھے باندر آسی ایک دفعہ تی سلوات پڑھو والا سید تل جلیل تل مخدوم تل مقدسہ طاہر تل متاہر عالم تل عامل صدیق تل کبرا المدفون تسرن جریہ دی آلی بہو مارنے سونی آئے کرن اللہ یا علی دادی دریائیاں رومن اللہ ہک لگو اور سن دعائیں گھر میں ٹھیمی بھی دیئے یا علی دنیا تو ٹوری وینیا میں تھوڑے گھر لازے دی مہمانا اے علی جد اللہ کو دم دیوا میری پہلی منتے ہے میرے جنازے دا اعلان نہ کراوے ہائے غریبی ہائے کر چھوڑی یار مجلس سے چاہے بچے ہیں بیمیاں دیئے یا علی میری اگلی وصیتیں ہیں میرا جنازہ راتی جاویں
يا علي مد جناز چو ناون جڑے میرے پیو دے جناز چ نہیں آئے يا علي مد جناز چ میری ماں دے او کمی ناون جنا میری ماں تو قرض معاف کرایا آیا جے تو آئے کرے دڈو کے گور آدمی بیا دی يا علي مد جناز قبر چاپ لہاوے اوه سونا روی نالا جانے کھڑی کھڑی جاتے جوان بیٹھے جڑا ہائے نکر سنگلا بی بی دی یا علی جڑا قبر چلا ہاوے اون جوان وے کھجڑا مجلس چاہے بیٹھا تے ہائے نکر سنگلا ہانج بے شک ترے واسج نہیں بی بی دی یا علی تلقین پڑے میں محمد دی منت کرے نیا میرے موڑے حولے حلاوے میرے جوڑ تروٹ گئے اللہ بہا میں بس دے رہا ہائے کرنا لے بسم اللہ کرم بابا صدقے صدقے میمیالی علی میرے موڑے حولے حلاوے میرے جوڑ لکھ دے لے یا علی میری قبر دا نشان ایک نہ بناوے یا علی دھیر قبراں بناوے میں ڈاڈی ڈری گئی ہاں روے لالا بی بی دی یا علی میرے بعد شادی کرے کائنات دے امام دی آکھی نہیں ساون دے بدل بن گئے آلیا دا بابا فرمیندا ہے حسین دی امام ہے حسنین دے پتراں دا پیو شادی کیوں کرا تو آئے کرے دا دکھ پیا پڑدا ذکر دی قسم روکھیا دی اے علی منت دی وجہ تو کرے لیا میرا بھرا کوئی نہیں یا علی منو پیو دیو متیاں گھارا مارے شادی کرے میں اللہ کولو تڑے کتے اک پتر منگائے جڑا میری آلیاں دا مانے اون دا نا عباس اللہ دے گچو کے بچڑے دے وے میں دعا فکرے لیا میری زینب دے چوکے بھیرا ہو ویڑے نو مارے کوئی نہ جتنے جوان آئے بیٹھے وے آئے ضرور کر چھوڑی ذکر دی قسم میں تئی میں آدھرا نہ جینا بھیرا کوئی نہیں انو گھارا مسلمان مارائی جیڑی اچھارا بھیرا والی بھیڑ آئی انو چھتیاں شہرہ جا ہاتھ بان کے مارا لے جیڑی آدھی آئی پڑھ قرآن واہ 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 والمغزوبات جہران جدا لٹیے مان مک گئے غادی جیا بھرا لہ گئے زخمی بھرا بھین دے دروازے تے آکے آلے بھین میں غریبا بی بی آلی نو لکھ دشمن آئی بھین دے سامنے غریب نہ سدا سیالا دے فوج مک گئی ہے بی بی آلی رو نہیں لکھیاں گلا نہ کر میں تری بھائی والا تری فوج مک گئی ہے تب بھین دی فوج حاضر ہے علی فرق ہی آئی تیرے چرنے لنا باس آئی میرے دنا رکھئی آئے برکا پاک باہر باہر دا نام آئے حسین علی لکھ اکبر ہوئے تڑے برکے تو دیوا باہر نا شالہ بس دے رہا ولی دی اندھیاں تیری آئے قبول کرنا سیدت نسائل لمین بیمار کدیا نہیں رات روندے بھاوے ہون نرم مزاج سیالہ دے میں دے جگر تے داگن غیرت دے نہیں نسکیاں دے موتا نو
او تیرا بابا لکھ واری تو آئے ضرور کر چھوئی نو کرا لکھ دبا کھا بیمار کھا نہیں رات رون دے باوے ہومن نرم مزاج سیالا دے میرے جگر تے ناگے نغائے رات دے نہیں نت گیا دے محتاج دیاں دے پردیوں نشالا اپنے کسے غم چہائے نہ کریں جڑا حسین دے بیمار دے غربت سن کے ہائے کی تھی بیٹھا ہے میرے جگر تے داغ لگائے رات دے نہیں نسکے آدے محتاج بس دے رہو ایک گھنا ایک باری ویر اللہ دعا منگی کر شلا بھیرا نال بھیڑ قیدنا جی کرا میں دے جگر تے داگ لگائے رات دے نہیں نسکیا دے مہتا نو کر بابا ایک گھنا ایک باری ویر اللہ روے نالے لوگوں ظاہر ملی ہوئی ہے جو تڑپ دائے جو مچھلی پانی نرا لب دی پنجویں امام دی جھولی چوتھے لسارے بابا رو نہیں رات والے گئی باکر دی بابے دی ہائے کر کے روین اللہ بچڑے دلے کیا لے باکر تھوڑا جھکا تھی محمد باکر سر جھکائے جوان پتر دے پاسے لے کہ میرے امام ایک گل کی تھی جڑے جوان آئے بیٹھے وے تھوڑے حصے نہ ڈوکے رات وال گئی تو روکے دے میڈم میت نہ جلدی دفن کرے کرے چر تائیں انتظار سیادہ لتے کلہ دے تائیں آمل سن میڈے شام دے سنگتی بابا جی بسم اللہ جی نو کرا تے گلہ دے تے آمل سن ملے شام دے سنگتی سارے ہوندے نال حسین میری بھیڑ معصوم آ جائے لیتے ہیں نکھاڑا نروار سیادہ دے میں نو بھیڑ دے بھلا رکھا میں پورا بانوات پڑھنا نوکرہ شالا اپنے کسے غم جائے نہ کریں جڑا حسین نے بیمار گھروں نہ میٹھے سیادہ دے میرا میت نہ جلدی دفن کرے کریں چر تائیں انتظار تائیں گلہ دے تائیں آمل سن میرے شام دے سنگتی سا ہوندے نال حسین میری بھیڑ معصوم آ جائے لیتے ہیں نکھاڑا نروا ایک وین اور پڑھا چا آدھا پیا پنجی ماہ وہ محرم دی
تھی ای یسرب ویچے لانے او جیلی رات نائی رک دی اکیاں چویو لحظیدہ مہمان امیر او بندہ جڑا آئے نہیں کر سنگدا آباد رہو اللہ وتعالا ہائے کر کے رو میں نالے جتنے مکھانیاں بیٹھے ہوئے ہنجو میرے حصے دی امیروں آ گئیاں ایو نوکری ہے جڑی میں کر لئی ہے تو ایلا سونا رونا ہے تکو ہک لوں لک سونا ہی چاہ ترج بنایا ہے جھولی چاہ کے ذکر اچھ دعا منگی کر انشاءاللہ دو جوانہ نو موت جلدی آوے سوال کر سنگنے کیڑے کیڑے جوان اس ممبر تے کھڑ کے قسم چاہ کے بیاداں پہلا وہ جوان جڑا غیرت دا مرید ہوئے بھلا ہوئیو ہائے کر کے رو میں نالا پہلا وہ جوان جڑا غیرت دا مرید ہوئے تے روچا وہ جوان جنو زہر ملی ہوئی اوہ ہائے کر کے رو میں نالے شال اپنے دکھا جہائے نہ کریں میں تائیں میں آدھا رہنا دکھوں دا شروع کر کھڑا شام دے باروں آلیا پھپی کو دفن کر کے پیوت پتر حکبہ دگل چبائیں پاکیا دے رہن باکر تری ڈالی دا ودار مان محمد باکر کیا بابا تری پھپی نو بازار کھا گئے کو جنی مزار تے ٹکن دے بعد ٹورن لگا تڑا تے میڈا رات رومن اللہ امام اتھے آج تے ڈاڈی بیٹھی سامنے آئے سیدہ دا ڈاڈی ہادی جی مری ڈاڈی ڈاڈی آوال جلائیں میں بھی علی کتھاں ڈاڈی مدینے روک ہے دی کہنا مدینہ ڈاڈی مدینہ نان محمد اٹھی جوانہ سجادہ موچم کہ دی شالہ رات رک پوی میرا ہیو مدینہ ہی واہ واہ میرا میں بسم اللہ کراں نو کراں بابا آدھی میرا ایو مدینہ ہے جتے شام دی تھکیئے دی کبارے سجاد اسے وقت واسے ترے نانے کلو میں زندگی منگیئے آدھی لگا وانج میں راضیاں جلے سا بچ گئے میں اسے مزار تے پورے کرے ساں پیوت دے پتر ٹرن لگنے علی زینو لبیدین رات روکے دا ڈاڈی شام دا جنگلے تسان ڈاڈیو کلہ کیمیں چھوڑا تو ہائے کر نہ کر تیرا مزاج اپنے تو جی میں سوڑا جوانا جنہ امام اکنا تسان ڈاڈیو میں کلہ کیمیں چھوڑا اسے لے اٹھی آوکی وطا دیئے باکر جیوی ہون جھکا تھی میں نو سر چما علی زینو لبیدین دا سر چم کے حولی علی دی امام فیصلہ آپ کا دیتا یہ لسا شام دے جنگل دھیک تو ڈاڈی کلی نہیں چھوڑیں دا میں دو لیک میں دھیک کلی چھوڑ کے توروں جا آباد رہیں آباد رہیں تو آرے پتران دے شاعر آباد ہوئے نا آدھی ہے میں دھیک کلی چھوڑ کے توروں جا میں بھی آدھی لگا وانج میں رازی یہاں سجاد پیوت پتر ٹورنے وقت ساڑ ماری سی سجاد جی ڈاڈی آدھی ہیک وعدہ کر جنہ باکر کو ڈاڑی لے پوے ملوے سے سیدہ دا توڑ بھی جیسا اور اومن علی ٹرگ پیو پتر ود مزار علی دی مزار تے سر رکھا دی دعا منگ بچڑے ٹرگ نی کبر حلی کبر چا ڈکھا جوین کر گا دی دعا کر شالہ رات رک پوے سے رومن علی لوگو ذکر گوائی ٹر گیا میرا امام صبح دا ویلہ ہویا نماز پڑھے آلیہ دی مزار تے نماز پڑھ کے تاکی بات تو فارق تھی ویا اپنی چادر نال آلیہ دی مزار تے بہاری دے ویا بہاری دے کے ود شام دے دکھ یاد کر کر کے رو ویا تو روے دا جملہ پیاداں جوان جنہیں ماتمی آئے بیٹھے ہوئے ذکر دی قسم چاہ کے پیاداں پہلی جمعہ رات آئیے سی آلیہ دی مزار تے بیٹھا بھائی کہ مجلس سنو میرا پتر زندگی ہوئے تو علی تو سا جیو پہ ماتمی ہوئے علیہ سگر دے بھائی کہ میرا پتر مجلس سنو پہلی جمعہ رات آئینے شام دے باروں پہلی جمعہ رات پہلی جمعہ رات کو ٹر پئی آلیہ دی مزار دے ہاتھ رکھے بری دعا کریں میں ٹھوری وینی آدھی ڈاڈی کتھا وینی آدھی غریبان لے کبرستان
آلیا دشمن دا شاعر حسین دی نکی دھیے تے دھیاں کلیاں کو نیندر نہیں آلی آج گئی آم میں وینیا حسین بادشاہ دی دھی دی مزار تے نو میلان دا پند یہائے کرن علی اللہ جانے کی میں کی دازی شام دے باروں غریبان لے قبرستان تے آئی ایک سپاہی دی ڈیوٹی آئی پچھے کھڑ کے بی بی دی سپاہی بچڑا سپاہی موڑ کے دٹھائی میں متے دے ہاتھ رہا کیا دا ہے میں بھول دان جا تو فضائیں او تیری یہائے کربلا جا بھی آئے ضرور کر چھوڑے جڑے جوان ہو آدھا میں بھولدا جا تو فضا ہے بی بی علی وہ فضا آدھا وقت شام آئی ودی ہیں بی بی علی آئی نہ ودی آج کل میں ران دی شام بی بی میں پوچھ سنگنا میں کیا کر سنگنا بی بی علی بھی ات ضرورت نہیں ایک منت لینے بی بی ضعیفہ کیڑی منت بی بی علی سپاہی بچڑا منت لا تو جان دا حسین جلا ایتھے غربت جا اساں قید آئے نا سجاد ایک رسیاں نال بہن دفنا گئی غریباں لے قبرستان کوئی قبر دا پتہ ہوئی سپاہی دا بی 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 ات میں نہیں جاندا بس اتنا جاندا اج ہے جمعرات قبرستان چ ٹر پو آدا ہر قبر دے وارث آئے حسین تے قبراں تے دیوے بالے حسین ہائے ضرور کری تیرے مذہب چ مات مجائز ہر قبر تے دیوے بالے حسین آدا لگی وان جڑی قبر تے تکو اندھیرا نظر آوے حسین دی دھی دی قبر جڑے نکیاں دھیاں دے پیو جا بہنی دے بھرائے بیٹھے وے ٹر پئیے چھوٹی جی قبر جند دے اندھیرا نظر آئے باندھی باندھی بہ گئی دوے ہاتھ را کے دیے جاگ دادی ملن آئی قبر حلی بسم اللہ کرا ہائے کر گو سونا روے نہ لادی جاگ دادی ملن آئی بسم اللہ کرا جڑے ہائے کیتے بیٹھے وے قبر حلی اے آدی بسم اللہ دادی وقت شام آئی آدی نہیں آج کل راندی شام آدھی لالی لسا میرے سجاد لکی میں پہ نب دیئے رات رک گئی ہے بی بی علی دعا مانگ شالا رک پوے اجن روندہ بدائے گجرات دے نزیک کل صدا تا لیو ذکر دی قسمے ڈالی تے پوتری چوکے چوکے دکھ پولے شام دا گزرا ویلا ہک بھئی کو یاد دیوانوینا تے روانوینا اللہ جانے پند کیویں کریا صبح دے ویلے آلیہ دی مزار تے آویا سارا دین مشکیدہ کتھوں کی دیسی بزرگ ذاکر پڑ گنے ہائے کریں تا ہن راہ بن گئے نے اتنا ٹری نہ دوں قبران دے درمیان جو پتھران تے راہ بن گئے پتھران تے راہ بن گئے لوگاں کو پلاویا پانی اللہ جانے کتھو لیاں دیئی میں تفصیل نہیں پڑھدائیو کو جادہ رانا کاف لیا میں نہ تو نہ کو پانی پلاویا پانی پلا کے تہی کو آدھی دعا منگو انشاءاللہ رات رک پوے عزت آلے ہوئے کافلے کو پانی پلایا سالار کافلہ دا ارادہ کی تاہے میں جیب جہاد پائے ضعیفہ نو حجرت دے ماں جانا جانا حجرت دے ماں دا ارادہ کی تاہے جیب جہاد پائے پچھا ہاتھ کیا دیئے سنیان میں منگن علی نہیں میں او ہاں جانا حسین ماد آئی واہ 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 شال آباد رہو میں او ہاں جانا حسن ماں سلین آئی می بی کوئی شائع میں نے وہاں میں تہیں وہاں سے دینا جو تھوڑی چادر پھٹی ہوئی ہیں بی بی آدھی جنت چو مگا وہاں می بی کوئی شائع تا مانگ میں نے وہاں می بی آدھی سارے کافلے کو آگ جھولی چاہ کے دعا مانگان شالہ ہوں دی رات رک پوے تر پویا آلی آدھی مزار تو وط ماسومہ دی مزار تے ماسومہ دی مزار تو پند کریا وط آلی آدھی کبار تے آویا جنا آخری دن ٹرن لگی ہے نا معصومہ دی مزار تو اوکھا اٹھئے تے رو کے علی حسین دی دی حسین دی زخمی کرنا علی دی حسین دی قیدن دی اگر کل میں نامت نراز نہ ہوئے آدھی اللہ علی شالہ نب پوی میں جانا تے شام جانے ترپئی آلی حسین دی مزار تے آئی آکے جوانا ہو صبح دی نماز اللہ جانے کی میں پڑھئے سی میں کلانیا کہ جو نماز نہ اس پڑھی نماز پڑھئے سی جی میں پڑھئے اس پڑھ کے وہ تو اٹھن نہیں رہا تھا کہ تا اٹھی نہیں سنگی سین دی مزار دے ہاتھ رہا کے پہ دی لگ دے سا مکھ گئے نہیں
بسم اللہ دھیان دے پردیو نی او بزرگ روم اینا لا دی لگ دے سا مک گئے نا آدھی یہ اماں تو کوئی بیوارس سے آدھی او آیا کھڑا جا مڈی روح قبض کرنی ہے قبر علی دی قبر حالی آدھی بیوارس نا ہے انو آکھ اتنی دیر مڈے قریب نہ آوے جیتے سجاد نہ آوے وعدہ دیئے آلیا میں نو اپنی موت دارمان نہیں اپنے دفن ناو آرمان نہیں میں نو کفن دارمان نہیں ایک درد ہے جڑا میں نو روئے سی باؤں بی بی ادھی کیڑا درد ہے روک ادھی شام نے بارو کلی مار پاوا مری اکی تے ہاتھ دے منا لہ کوئی نہیں آدھی متا میرا میت پی آوے کہ کوئی میرے سجاد نو تانا دے وے جنو ڈاڈی سدے نہ آوے شام نے بارو کلی مار گئی آئے کارنا کار دری مرضی مزار حال لیے قبر چوائن آدھی تو کوئی بیوارس ہے آدھی یہ کرب نہ مدینے دے پاسے موتے ساد مار سجاد کھوں آلی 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 سجاد آدھی تھی اوکا ویلائی تڑپ ہے جو میں پچھی نو گاز لگ دے آدھے باکرہ شام دے بارو لگا بانج میری دادی دا آخری ویلائی آباد رہو وین دے قریبہ نوکری مری ہو گئی محمد باکر جی بابا آدھا لگا ونج شام نے باروں بابا تنو اسے حال چھوڑ کے ونجا رات روکے میرا امام ادا نہ روا شام نے باروں دا آخری ویلہ ہے جڑی مہارا چھک دی رہی ہے لگا ونج امام دا حکم آئی حکم امام آئی امام آیا موجز امامت نال میں کلانیا کا جی میں بیٹھی ہے انہیں سامنے آکڑا لالی میرا سلام ہوئی زاکر بادشاہ حسین نے کجا کھویندن بی بی آکھ سجا دے او بی بی بھول نہیں سکتی جنہوں حسین ماں سڑے جہل محمد باکر آکھ اینا ڈالی حولی علی حدی بسم اللہ کرام باکر ہیں جی ڈالی آدھی یہ تھوڑا جھکا تھی یا میں اٹھی نہیں سکتی نالے باکر جلے دین دی ڈاڑی لتیوں میں نٹھی نہیں آج میں نو جھوکے ڈاڑی چما میں ویکھا سونی لگ دیئے ہی محمد باکر جھک پہ جڑے جوان آئے بیٹھے وے ہائے ترے واسے چے داڑی چمکے آلیہ دی کبر دے ہاتھ رکھے دی بائے را اکبر دے وانگو سونی لتھی ہے آفرین بھائی علی اکبر دے وانگ سونی لے پہی ہے جوانہ وقت باکر دے پاسے لے گیا دی بابے دن کی میں پھر نب دیئی لادی نہ روا بابے کو زہر مل گئی تڑپیئے ودہ دی ہائیں باکرہ جہاں زہر جو گھا بچ گیا ہی انہوں بازار کھا گئے دربار کھا گئے انہوں پیشیاں مکا گئیاں لادی ود زہر لیتی نے آدھی کائنات دے امام زنگی ودہ دے لادی زنگی دی کیڑی لوڑے بی بی ادھی دل لادے سجاد نو روان نہیں لادی اندھی رضا ہے میں تہیمی آدھرہ نہ ٹر گئی لادی دنیا تو امتیاں میں جراتی نہیں رکھ دا میں انہوں نے غسل کفن پڑھائی میں آدھرانا جنت جو کفن آیا اسی کوثر دا پانی ہورا آیا حسن جنہ غسل دیوایا کفن پوا کے لالی دا میت سامنے شام نے باروں کلا جنازہ کلی قبر ایک امام روندہ بیٹھا ہے رو رو کیا دا لالی میری غربت ویک ان ملک ہے زنجو بار دے پتران کو کہیں اطلاع لیتی جو شام دے باروں کو کبارے جتے تتوری ماں مجاوری کریں دیئے اور ٹرپ اے کافل اے کنال لاکے جو ماں کو ملنا ہوں جوانوں جنا سامنے آئے نٹھانے ایک بید پاسے لے کیا دنے دعود یحییٰ سلمان دے اممہ دی وسیعت یادنے اممہ دی اے جنا پردیس کسی مسافر دا کلہ جنادہ بھی کہ انہیں مدد کرائے آدنے اوہ وے کوئی مسافر ہے اللہ جنے کون مر گیا اسی کلہ جنادہ ہے پوت رگا ود پہ جنے مکانی آئے بیٹھے بھی ہک وین کرنے نیاز حسین سر سامنے آئے مسافر صلی اللہ علیہ وسلم امام فرمیندہ علیہ السلام مسافر کون مر گئی غریب آدھا دادی ہے مسافر آدھا مدد کرنا سا جنادہ تو سا جنادہ پڑھاو سا صفحہ بڑھائے نیا صفحہ بڑھ گئی امام محمد باکر اگو کھڑ گئے جڑے آئے کرنا آئے بیٹھے وے جوانہ و شریعت دا حکمیں جڑا قریبی کسی پردادار دا جنازہ پڑھاؤ تے قریبی وارث اجازت منگنی پہنڈی ہے لیکن امام اجازتان دا ضرورت مند نہیں امام ساڑھے ساڑھے تو ود وارث ہے نا
امام اگو کھڑ گئے ارادہ کیتا میں جنازہ پڑھاواں جوانو امام منہ پھر کے لے داؤد اجازت میں جنازہ پڑھاواں تو ہائے کر نہ کر تو امیر چوکو سے دریاں نہیں آندی ذکر دی قسم ہے داؤد میں اگت ود پے دے امام نے قدمہ دے ہاتھ لا گئے لے مولا آپ پے دے میری دادی ہے بس میری کے لگ دیئے سید اللہ تیری مائے میری دادی ہے میں امام محمد باقران مک گئی مجلس ایک وین کرنا ہے پڑھی گیا جنازہ مولا اجازت لے سما نال کوئی گل کریے امام اگر آ فرمیندا اگر کریں دیے تو میں راضی ہوں مولا حکم نے او ماد میت وطن تے گھن ونجو سید ادا لگی ونجے تو میں راضی ہوں ایزا تالیو پترنگا ود پہن پہلے پہلے داؤد دا اما بچڑے ملن آئلی تالی سونی آئے تو صدقے تھی بوا مید آلگی ہے آلی میرا حسین نئی اماں می بھی آدھی ہے میرا غازی ہے نئی اماں می بھی فرمین لی ہے میرا حسن ہے نئی اماں میں داؤدہ میں یحییٰ آدھی ہے میں لے کچھ ناوے لگ دے والونجو ہائے اماں پتر ناوے منے لی ہے می بھی آدھی ہے کی میں منا ہوئے لے ناوے آئے جائے لے میں آدھی آئی کوئی تاوہ شمر علی دھید برکے جہات بھی افید آئے حلو یار کرلا کرونا کر زلگی دنائی پتہ آجڑے مکانی آئے بیٹھے وے اللہ گوائی وعدد نے مولا اجازت دے وے سماد مید وطان دے گھیل وینے آئے سیادہ دے لگی ونجے تھمائے رازیاں جوان پترہ جنازہ چایا داؤدہ دے مولا جیڑا دے ہو گھوڑا دے لے آ جیتنے آدے ہو نوکر لے لے آ سیادہ دے کس وجہ جاتو مولا تُزا زری ماد جناز نال پیدل ٹرنائے امام آدھا نروہ اوندے جناز نال سوار تیوہ جیڑی سریاں مہارا چھک دی رہی ہے جیڑی شام جمیریاں ماں آدھے داریاں نو آدھی ای اچھا نہ بول اگے بے آیاں لوگ آئین دو علی دی دیئے میں پیدل ٹرنائے جتنے مکانی آئے بیٹھے وے ہگ دفعہ میں دو دیکھ ذکر دی قسمیں پترہ جنازہ چایا ٹر پائے اسے غریب آلے قبر ساندھ کولوں آ گزرین مید حلن لگ پی آئے مید راک چھوڑا لے ٹر پائے لے امام دے قدمہ دی آدھ لگ دن مولا ساری ماں نہیں ویلی مولا تسا جانو دوری دادی جانے امام آدھے وجہ کے لیے آدھے مولا سمجھ لیا لی ایک نکی جی کبارے جنہے جو نکے نکے دو رسیاں لے ہاتھ باہر آئے جیڑی آدھے ڈاڈی تیرے وارس آگئے آدھے ڈاڈی تو وارس آلیے میں جانا دے شام جانے آدھے حسین لیلی ڈاڈی میری کلیاں بسم اللہ